فیہا طویلہ یا رب محمد وآل محمد واجل فرج رب صلی علی محمد وآل محمد عظمت خاندان سیدہ بآواز بلند صلوات تلاوت مجلس آزادی قبولیت امام زمانہ دی آمد و سلامتی واسطے بھی بلند صلوات تلاوت دعائے سمجھ ذرا پچھلے احباب بھی ملو اور واجب سمجھ کے عبادت سمجھ کے بلند صلوات تلاوت اجازت ہے نوکری دا آغاز کیتے نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہ دا امام علی یہ حد شاہ جرت نال بولو حیدری حکم دی تعمیل ہو گئی توڑے چہریاں دی زیارت ہو گئی امام علیہ السلام دے نوکر دی فہرست ساڈا نام درج ہو گیا پہلے بھی کروڑاں درجے بہتر پڑھن والے پڑھ گئے بعد اچ بھی امام حسین دے بہت اچھے بہترین مداخان ممبر تے تشریف فرمان بھائی علی حیدر صاحب بیٹھے شگرد بیٹے علی قاسم بخاری وہ بیٹھے اور مولد ذاکر بیٹھے تو کوئی زیادہ دیر انتظار نہیں کروامنی بانی دی حیثیت 2:17 تو آغاز کر دیں پھر توڑا موڈ مزاج وے دیں بھئی کتنا سن سکتے ہو اتنی کو نوکری دینے ہیں تے سلام کر دیں ربیع الاول دا مہینہ وہ مہینہ ہے جس مہینے چ حسنین دے نانے دا ظہور ہویا جس سے بادشاہ محمد دی آمد ہوئی حسنین دے نانے دی آمد ہوئے تے محمد بادشاہ دی امتی نو خوش ہونا چاہیے 12 ربیع الاول تو لے کے 17 ربیع الاول تک تسی جشن منائے میلاد منائے عظمت سونے دی سنی لکھی بھی گئی پڑھی بھی گئی 2:17 چ میں ونڈ کر رہے ہیں جے ونڈ ہو گئی تے یقیناً میرے کھلون دا مقصد حل ہو جاسی درجات بلند ہوئے ان قبلہ محسن نقوی صاحب دے اور لکھ گئے کہ اتنا سا معجزہ بھی تیرے حق میں نیک ہے اب بھی تیرا حسین زمانے میں مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب اتنا سا معجزہ بھی تیرے حق میں نیک ہے اب بھی تیرا حسین زمانے میں سارے شامل ہو تو پھر نعت پڑھیے نعت سننی ہے جناب اچھا جی پچھلے اندھا موڈ نہیں ہے چلو ایک ربائی اور پڑھ دیں حیدریہ ہٹ نہیں ہے کسی تے امام حسین دا ممبر ہے شیعہ سنی بھائی تشریف فرماؤ اللہ دے میں کائنات خل کیتی ہے اپنے سونے دے صدقے اینجن کرو اینجن سیر ہلاؤ پتہ لگے بھئی جوندے جاگ دے بیٹھو پچھلے آناڑ گالے اگلے تو پھر بھی کو گزارا ہو رہے ہیں مگر ممبر تاں ہی چھڑنے میں جسلے سارے ہیں بول پاؤنا اللہ دے میں کائنات خل کیتی ہے اپنے حبیب دے صدقے شان ایتھے پڑی جا رہی ہے سلام اس پر کہ جس کے گھر نہ آٹا تھا نہ دانا تھا نہ بستر تھا نہ بچھونا تھا جے 4:17 دی ونڈ کر لویں تو میں نصر کرن دی ضرورت نہیں خدا کی ذات کا جس کو حبیب کہتے ہو حشر میں بشر کا نصیب کہتے ہو عرب کی رانی خدیجہ کنیز ہے جس کی عجیب بات ہے اس کو غریب کہتے ہیں ہاتھ اچھوے ہے غریب مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب ان کو تھوڑا ہلے جل لے ہو ان کو پتہ لگ گیا بھئی بادشاہ دے نوکر بیٹھن دے دعا کر رہے پھر پڑھئے نعرہ مار خدا کی ذات کا جس کو حبیب کہتے ہو حشر میں جس کو بشر کا نصیب کہتے ہو عرب کی رانی خدیجہ کنیز ہے جس کی عجیب بات ہے اس کو غریب نعت پڑھئے جناب کاظم بھائی نعتیں 8-10 دنوں چ لکھیاں بھی بڑیاں گئیاں اور پڑھیاں بھی گئیاں مگر کوئی 17 ایسی ہوندیاں جنہاں 17 تے حسنین دے نانے دا کرم ذرا زیادہ ہو جائے ایک نعت میں شروع کرن لگا
اور وہ تواڈے چہرے کھلنے تے میں وہ بعد تھوڑا جا ذکر مصائب کر کے تے تواڈا سلام کر دینا ہے. بھرا نال میرا وعدہ وفا ہو گیا. اجازت ہے پڑھا نعت جی؟ پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، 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 پڑھ پڑھ کے درود و سلام اینجے نالے پچھلے رب سونے نبی نو بندا رے. ایک باری سارے اچھا حیدری، ایک باری جتنے بیٹھے ہو کھلوتے ہو سارے آکھو سبحان اللہ. پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے ہاں رب سونے نبی نو بندا رے. پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے سلام عرش تے، اور رب سونے نبی نو بندا رے. میرے نبی نو بندا رے. انج سونا محمد سخی بن گیا، انج سونا انج سونا محمد سخی بن گیا. داد خود نو خدا آپ دیندا رے. انج سونا محمد سخی بن گیا، انج سونا محمد سخی بن گیا. داد خود نو خدا آپ دیندا رے. چلو جتنی ہمت ہے جتنی طاقت ہے میں کوشش کردہ میں ممبر حسین تے کھڑا اور حسنین دے نانے دے نوکر دا چہرہ کھل بھی جاوے تو میرے آن دا مقصد حل لے. بندے سوال کر دیں کون ہے بادشاہ محمد کہ سلمت دا مالک حسنین دا نانا ممبر حسین تے کھڑ کے آکھریاں پاک سرور خدا سونے دا راز اس گل دا اسانو بڑا ناز. اچھا مہربانی جناب. میں نا جدوں فضائل پڑھدا تو میں آدھا بھئی فضائل جڑا سن رہے ہوندے نا وہ ہر قسم دے بندے بیٹھے ہوندے. کچھ بندے ہوندے جڑے صرف سن ویکھ رہے ہوندے، کچھ بندے ہوندے جڑے سن سن کے دعا دے رہے ہوندے، کچھ بندے ہوندے جڑے سن کے داد بھی دے رہے ہوندے، تے کچھ بندے ساڈا ٹل ویکھ رہے ہوندے. وہ اینج باندھے نا میں گل تک کرن دے. سارے بولو حیدری. وہ جڑے بندے ذاکر دا زور ویکھن ہوندے نا وہ اینج باندھے نا. ہن سارے سیر چا لے نال والا بندہ کہ نعرہ مارو نہیں جی اجے کچھ کرے تو پھر میں کوشش کردا میں تھوڑا جہا تن بیدار کر کے دعا لینا ہونا کہ کون ہے بادشاہ محمد تے میں پیادا رب سونے نبی نو بنائندہ رہے داد خود نو خدا آپ دیندہ رہے تے میں پیادا پاک سرور خدا سونے پاک سرور خدا سونے اس گل دا اسانو بڑا ناز ہے. سب کبھی اسانو بڑا ناز ہے. اوہ ساڈا نبی جین دے قدمہ اتے اوہ ساڈا نبی جین دے قدمہ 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 اوتے خود علی مرتضی سر جھکیندا رے. حیدری
بسم اللہ حیدری اوہ ساڈا نبی جیندے چلو جڑا بندہ جے توڑی نہیں بولیا میں حسن بھائی ایک سطر دا اضافہ کردہ فضائل میرے حصے دا کافی ہو گیا بندے سوال کر دن کون بادشاہ محمد میں ممبر تے کھڑا ہن میں شاعری نہیں پڑھ رہا ہن میں حدیث مصطفیٰ پڑھ رہا اے سیدان دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں آؤ میں جب شرازی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیا دے جیڑا فرمان سرور بھلائی ور سار کمیاں دے در تے جھگائی اچھا ایک نعرہ بھی تسی جوڑ کے نہیں مارے سیٹنگ والا نعرہ ہوئے سارے بولو حیدری بولو حیدری رب سوہنے نبی نو بنائندہ رہے ہے داد خود نو خدا آپ دیندہ رہے ہے خود علی مرتضی سار خود علی مرتضی سر تے میں پیادہ جیڑا فرمان سرور بھلائی جیڑا فرمان سر غیران دے در تے جھگائی ودے سر غیران دے در تے جھگائی اور نہیں حلالی ہوندہ دشمن مرتضی نہیں حلالی اور نہیں حلالی کیوں من مرتضی ہر بشر نو محمد دسیندار ہے ایک سطر اور پڑھئے جیڑا علم عباس ہے ان مومن ویکھے تے ہاں ٹھر دے مومن ویکھے تے ہاں ٹھر دے تے منکر ویکھے تے سڑ دے جی کوڑے ہو جاندے جی صحیح حضرت عباس دا علم اسی ویکھیے تے ساڑھے سینے ہی ٹھڑ پاؤں دیئے اسی علم ویکھیے تے ہاں ٹھر دے تے منکر علم ویکھے تے دا ہاں سڑ دے ویسے میں ایسے اہل سنت بھائیاں نو بھی جاندہ بھائی جنہ کول مدت تو پتر کوئی نہ آنتے انہا حضرت عباس تے علم تھلے بے کہ اللہ کولو پتر منگے تے اس علم دے صدقے اللہ انہوں دیتے ٹھیک ہے اور علم نو ویک کے دورو بندہ سلام کر دے مگر کچھ لوگاں مسئلہ بھی ہے انہاں کہے ندی سمجھ نہیں ہوندی بھج دن تے علم تھلے باندھ دن جیڑی دعا ہوئے وہ قبول کرا کے اٹھ دن پتہ نہیں سلم دی فضیلت ایڈی بلند کیوں ہے پتہ نہیں سلمہ لے دا مقام کیڈا بلند ہے اگر نال ملو تے انہوں ڈسیے بھئی یہ سلمہ لے دا مقام کیڈا بلند ہے ہر حلالی ماتمی دا پیر غازی ہے ہر حلالی ماتمی دا پیر غازی ہے ہوں بہن کرار دی تصویر غازی اچھا بولو حیدری ہوں بہو کرار دی تصویر غازی ہے ہوں بہو کرار دی تصویر غازی ہے نور دے قرآن نو شبیر یادے نور دے قرآن نو شبیر یادے نور دے قرآن نو شبیر یادے حسین دے قرآن دی تفسیر یادے حسن دے قرآن دی تفسیر غازی حسن دے قرآن دی تفسیر غازی اور آل کے حضرت عباس سے دشمن نالے گل کری ہو سکے میں سجے ویکھاں تے علم میں کھبے ویکھاں تے علم میں پچھے ویکھاں تے علم میں سامنے ویکھاں تے علم کون لطف لے سی ہو سکے میں علم تو چل دیا ملک چھڑیا جس ملک چ گیا وہ تھے بھی ہو سکے جدے جام عالم ہے جدے ویکھاں لمیں وجہ کیا ہے آتے نال ملا کے غازی دے دشمنوں بیادا سار بلند ویکھو سارے ہے غازی دا آج بھی منکر نو ڈر ہے غازی دا ہو بہو قرار دی تصویر بولو بولو ہو بہو قرار دی تصویر حسن دے قرآن دی تفسیر ایک لفظ شمشیر کی لفظ ہے شمشیر دا مطلب ہوندے تلوار کی مطلب ہے مک دیئے میری پڑھائی میں غازی دے دشمن نو پیادہ سار بولو دو ویکھو
शमशीर गाजी सही मेहरबानी मेहरबानी हैदरी मुल्क रांदे वास्ते शमशीर गाजी मुल्क रांदे वास्ते शमशीर गाजी अदब अच्छा अलम निशान मदीने विचवात बशीर की तई ऐलान करो बंद बाजार मदीने दे आई बैठी है फातिहा हाय करे करो बंद बाजार लंबा नहीं पढ़ना करो बंद बाजार नौकरा नौकरा मदीने दे आई बैठिए फातिहा अगला ऐलान बशीर कीता मदीना आ गया बशीरा दे पूरने शाम दिया गलियां विचों तुहाडी नगरी विच मेहमान ओ आइए मिलन अपनी भतरी जिनू इंदा असली वतन दशा तेरी बीबी आदि अम्मा कबर जुबैरा आधी शाम खबर ए करम है तुहाडे ते आलिया दा ए तरस है तुहाडे ते सैन दा फिर आखा जी बहुरुली सौड़ियां आ गलियां विच तुहाडी नगरी विच मेहमान आइए मिलन अपनी भतरी जिनू इंदा असली वतन दशा जेदी आदि अम्मा कबर दुबारा वे तसई तेरी दी दा सर केड़ा जख्मी है 53 चुतरा महमल तो सहाय नहीं की थी कितने महमल उच्चा बोलो कितने महमल जदों बजुर्ग जुमला पढ़ते हैं तो मोमिन सवाल करते हैं वो आदे कि 50 महमल किदे गया तो रो के आदे शाम खा गई अली दी 120 चो 12 बीबियां 84 चो 9 यतीम लेके सज्जाद फिर भी जींदा शाम चो मदीने आ गया एक सवाल का जवाब दो तो मैं बिल्कुल 3 या 4 मिनट ही पढ़ने जितने बुजुर्ग हो जिन्हों की दाढ़ी सफेद है धियां दे पीऊ हो तुसा कोई धी अपनी जिंदगी च ऐसी वेखी है जिहड़ी पेका शहर भुल जावे मैं जदों दा होश संभालिया मेरे इलाके वाले मैं नहीं वेखिया ब कोई धी पेके शहर दे बाहरों आवे तो भुल जावे धियां दे मुकद्दर अपने धियां अपने पेके शहर तो धियां तो बैरूने मुल्क ही रहिंदियां ते 20 साल बाद ही आवन ते भुलदियां नहीं इत्थों इस डेरे दी कोई धी बहन होवे मैं तुहानू धी दी फितरत दस देना ओ मेन रोड तो लवे अगर औलाद ना ले ते थकेड़े ले जांदे पुत्रा नक्सी ओ तुहाडे मामे दा घर आ गया ना लेने नू अक्सी ओ गली मेरी पेकी है ओ घर मेरा पेका है ओ कोटा लिया कुरान लिया मैं सर ते रख देना असी रोंदे से गलियां पौने 2 साल बाद आदी सज्जाद केड़ा शहर मरहबा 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 नौकरा बाबा अली दी धियां रादियों ने मैं नौकरा जवानियां माना धियां अली दी रादियों ने अच्छा ये भी दस देना भाई याद है ना भुलन वाली मां दी धी किवें भुल गई है जदों मेरी सैना के सजा दे केड़ा शहर रात बाद पई रोंदा क्यों है आद मैं मदीने बीबी आदी रो नहीं मैं कदी गाजी दे जींदिया मदीना बाहर खलो के डिठा मैं तो पहली बार आज मदीना डिठा फिर हर बंदा इतराज करदा है ओ जी शियां दे जाकिर मिंबर ते खलोंदे ते आदन जी बंदियां बड़ा मारे अली दियां धियां नू कोई दलील है अल्लाह बहन ते फिरा दा रिश्ता इंज बनाया ए गल मेरी सुनो ए दे बाद 1.5 मिनट दा एक वहन है बहन जितने अरसे बाद ही फिरा दे सामने आवे ओ भुलदी नहीं ना फिरा बहन नू भुलदा है ए 70-72 साल पहले तुहाडे मुल्कां दी वंड होई इस मुल्क दी तकसीम होई है तो जेडे उस वेले बहना फिरा निखड़े आए वो आज बॉर्डर ते मिल रहे सोशल मीडिया ते वीडियो देखो
جیڈے راشج بھیرا کھڑا ہے بہن سنجھانے جیڈے راشج بہن کھڑی ہے بھیرا کسے تو پوچھیا نہیں اے میں قرآن سر تے رکھ رہے ہیں اللہ جانے کتنا مارے ہے پونے 2 سال دے بعد سکا بھیرا سجاد نو آدائی داسنا اے نا تو میری زینب کیڑی ہے مرحبا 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 اتنی تائے کر بھائی نال اللہ مومن تیرا قبر اچ گواہ بن جاوے علی دی دھیدہ واللنا تو میں آئے کر نوکر بابا مک گئی میری نوکری بسم اللہ بختونی مک دیئے میری پڑھائی سجاد کو منا دیا لبھیج جیڑا میری آمد دی طلاع کر بشیر پتر جلم دا مہاری اس نو سید سجاد آکھیا بشیر جا مدینے دیا گلیاں چلان کر جو مدینے دے سردار والا ہے سیالم چاہیس ایک ایک حصہ چھوڑ رہے ہیں گریبان چاک کر کے ہر گلی چلان کیتاس کہیں سنے اعلان 2 ہستیاں سنے ایک محمد حنفیہ ایک غازی عباس دے پتر سنے حنفیہ اوتھے آئے جتھے شبیر دی دھی آئی غازی دا پتر اوتھے آئے جتھے ام البنین سینڈ آئی قدمتے ہاتھ رکھیا دے دادی رونا بند کر لے ساڑھے سجن والا ہے میری سینڈ سر چاہیے کہیں ڈسی دادی ایک بندہ ہے جڑا سے عالم چاہی ودہ ہے اے بزرگان دا لکھیا بندے تے میں یقیناً تاڑی ہائے بلند اگئی ہو رہی ہے مزید اسی سلام کر او سکھے بھئی مدینہ دے سردار والا ہے دادی میں تو ہی ڈسے آبا مدینہ دے سردار ایک والی اکبر دا بابا بی بی آدھی وان جو سنو بولا بشیر ہوتے آیا اندرو غازی دی ماں باہر بشیر اے لفظ سنو جی بی بی آدھی اعلان تو کیتا ہے ہائے جڑی ہے نا ہائے وہ ذاکر دی ذاکری واسطے نہیں ہون دی ملک شام نو راضی کرے آئے آدھے جی اعلان میں کیتا ہے بی بی آدھی کیا کھیئی آدھے میں آکھے سردار واللہ بی بی آدھی وہ پہلے ڈسیا میرا غازی والے آئیے کوئی نہ آدھے بی بی غازی دا کیوں پوچھ دیئے بی بی آدھی اعلان کرنا لا اگر میرے غازی دو خیر وقت حسین دوئی خیر جدو بی بی آکھنا میرے غازی دو خیر اس لئے سر جھکایا ساتھ جوڑ گئے معظمہ غازی دے کچھ لگ دیو بی بی آدھی میرے تے اللہ دا احسان ہے میں حضرت عباس دی ماں اس جملے واسطے میں اتنا بھائی علی حیدر جی پڑھ گیا میں غازی عباس دی ماں آدھا پھر بی بی فاتحہ قبول کر لے تیرا پتر بھج دے گھوڑے دی زین تو جھڑ پیا ام البنین دیئے او اعلان کرنا لا میرا غازی جو لتھا کربلا میرے غازی نو لہنا لے کتنے آئے آدھے بی بی ایک بندے گرد ماریا تیرا غازی بھج دے گھوڑے تو جھڑ پیا ام البنین دیئے نام نلا میں آوا پیو علی ہوئے کائنات اچ ماں پتر ہی نہیں جمعیا سنی بھائی جڑا میرے غازی دی آنکھیں چک پاوے اور سکھیا بی بی کربلا تا فوج ناؤ لکھائی علی دی دھی جتنے بیٹھو تو اڈے ترازی ہوئے جڑے ہائے کر رہے ہو ام البنین آنکھیں میرا غازی تا ناؤ لکھ تو نہیں لاندہ بشیر جھڑ پیا بشیرہ دے نہیں ناؤ لکھ فوج تو لاندہ غازی آنو چوب شبیر دکھا گئی اویون دی موت علی دیا دیا دے ایک پالر چمانی کر اتنی تاہے کر بھئی نالا لگوا بڑے اتنی تاہے کر نالا لگوا بڑے ان دی موت علی دیا دیا دے ایک پالر چمانی مر جان علی گلے جو سمجھ آوے بشیرہ دے ان دی بدری سال دی کون محنت واپس اویلے مل پا گئی اور جدہ سینڈ رکیا تو پہلے ان دی لاش تے زینب سر دے ہاتھ رکھ ماتم دا میں ہکرائن کرا وہ ٹالے موکی میرے حصے دی مجلس جڑا ام البنین نو پتہ لگا جو میرا غازی بھج دے گھوڑے دی زین تو جھڑیا اور تھی آئیے جتھے سین زہرا دی قبر آئی قبر دے ہاتھ رکھیا دی بی بی میں معافی منگن آئیا قبر حال گئی آواز آئیے معافی کیوں منگ دیئے قبر دے ہاتھ رکھ کے پیا دیئے میں نال حسین دے ٹوریا دی عباس تو قسم چوا کے اور لٹے کوئی نہ چادر زینب دی تیری زندگی دے وچے اللہ ہے